انالحق پڑھیا اتھرو، تاں پلکاں دی سولی اتے ہس کے چڑھیا اتھرو۔ اور دکھ تے بکھ نے رل کے خبرے کنے جیونے مارے۔ دکھ تے بکھ نے رل کے خبرے کنے جیونے مارے۔ مڑ وی اکھ دی ٹہنی اتوں ہک نہیں جھڑیا اتھرو۔ دکھ تے بکھ نے رل کے خبرے کنے جیونے مارے۔ مڑ وی اکھ دی ٹہنی اتوں ہک نہیں جھڑیا اتھرو۔ اور اس دھرتی دے انھے کھوہ چوں سد وی اوکھے ہٹدے۔ اس دھرتی دے انھے کھوہ چوں سد وی اوکھے ہٹدے۔ جھلیا توں تے لبھدا پھرنا ایں اپنا کھڑیا اتھرو۔ اس دھرتی دے انھے کھوہ چوں سد وی اوکھے ہٹدے۔ اس دھرتی دے انھے کھوہ چوں سد وی اوکھے ہٹدے۔ جھلیا توں تے لبھدا پھرنا ایں اپنا کھڑیا اتھرو۔ واہ جی واہ، بہت اچھے۔ اور ماندریاں دا کجھ نہیں بننا، اکا اس نہیں بچنا۔ ماندریاں دا کجھ نہیں بننا، اکا اس نہیں بچنا، جنہوں تانگھ پٹاری وچوں اڈ کے لڑیا اتھرو۔ واہ جی واہ، بہت اچھے۔ ماندریاں دا کجھ نہیں بننا، اکا اس نہیں بچنا، جنہوں تانگھ پٹاری وچوں اڈ کے لڑیا اتھرو۔ اور رتی اکھ توں کنی وار ایوب اچیچا پچھیا۔ رتی اکھ توں کنی وار ایوب اچیچا پچھیا، کیہڑی اگ سی تیرے اندر جس وچ سڑیا اتھرو۔ اور میں ازلاں توں ویکھی جانا دھرتی اتے سورج۔ واہ جی واہ۔ ہاں، ٹھیک ہے۔ میں ازلاں توں ویکھی جانا دھرتی اتے سورج، خبرے کنے ٹنگ چھڈیا اے سولی اتے سورج۔ واہ جی واہ۔ اور نت لوڑاں دے دریا اندر ڈبدا تردا رہنا، روز ہی مینوں تکدا رہندا ہے کدھی اتے سورج۔ واہ جی واہ۔ اور شعر ویکھو کہ کنا صبر وکھایا ہوسی کربل اندر تسیاں۔ کنا صبر وکھایا ہوسی کربل اندر تسیاں، کنے ہنجو کیرے ہوسن پانی اتے سورج۔ واہ جی واہ، واہ جی واہ۔ اور اج گھڑا میں ڈٹھا اوہدی ڈھاک تے چکیا ہویا۔ واہ جی واہ، شعر ہے، شعر ہے۔ اج گھڑا میں ڈٹھا اوہدی ڈھاک تے چکیا ہویا، سورج جس طرح چکی پھردا ہے وکھی اتے سورج۔ اج گھڑا میں ڈٹھا اوہدی ڈھاک تے چکیا ہویا، سورج جس طرح چکی پھردا ہے وکھی اتے سورج۔ اور روز میں اوہدے چہرے اتے لاٹاں تک کے سوچاں، خبرے کنے مل چھڈیا اے مٹی اتے سورج۔ روز میں اوہدے چہرے اتے لاٹاں تک کے سوچاں، خبرے کنے مل چھڈیا اے مٹی اتے سورج۔ واہ جی واہ۔ اور پہلے کرناں راہیں لبھدا رہندا اے ریت دے ٹبے۔ واہ جی واہ۔ تے فیر آ کے رک جاندا اے سسی اتے سورج۔ ایویں تے نہیں سنگتاں پھٹن لگ پئیاں، دل دے اندر غرضاں پھٹن لگ پئیاں۔ ایویں تے نہیں سنگتاں پھٹن لگ پئیاں، دل دے اندر غرضاں پھٹن لگ پئیاں۔ اور سینے دے وچ سورج اگیا ہویا سی، ساہواں وچوں کرناں پھٹن لگ پئیاں۔ اور اک دن اوہدے ویکھن کان دعا منگی، اک دن اوہدے ویکھن کان دعا منگی، تلیاں وچوں اکھاں پھٹن لگ پئیاں۔ مہربانی۔ اک دن اوہدے ویکھن کان دعا منگی، واہ جی واہ۔ تلیاں وچوں اکھاں پھٹن لگ پئیاں۔ واہ جی واہ، کیا بات۔ اور کل غربت نوں ساڑ کے کولا کیتا سی، کل غربت نوں ساڑ کے کولا کیتا سی، مڑ کڑمی دیاں لگراں پھٹن لگ پئیاں۔ کل غربت نوں ساڑ کے کولا کیتا سی، مڑ کڑمی دیاں لگراں پھٹن لگ پئیاں۔ اور اوہنے ہتھ کی لایا سکے بوٹے نوں۔ کل غربت نوں ساڑ کے کولا کیتا سی، اج کڑمی دیاں لگراں پٹن لگ پئیاں۔ اور اوہنے ہتھ کی لایا سکے بوٹے نوں، کنڈیاں وچوں مہکاں پھٹن لگ پئیاں۔ اور خبرے چن نے دھرتی اتے آؤنا سی۔ خبرے چن نے دھرتی اتے آؤنا سی، اسماناں توں سڑکاں پھٹن لگ پئیاں۔ خبرے چن نے دھرتی اتے آؤنا سی، اسماناں توں سڑکاں پھٹن لگ پئیاں۔ اور لگدا اے ایوب لڑائیاں ہون گئیاں۔ لگدا اے ایوب لڑائیاں ہون گئیاں، ساندل بہار چ کنکاں پھٹن لگ پئیاں۔ شاباش، شاباش۔ تالیاں پہ ایوب دے ناں دیاں دوستو، کھل کے تالیاں۔ بس، بہت خوب، بہت خوب، سپیچ لیس۔ ایوب صاحب، تہاڈا صبر۔